حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو بازار گئے، ایک غلام خرید کے لے آندا تے غلام نو فرمان لگے میں تینوں اس واسطے خریدی ہے کہ میں عمر فاروق جدو اٹھا صبح صبح منو موت یاد کرایا کر۔ آپ نے جدو صبح اٹھنا تے غلام نے روز عرض کرنی حضور موت یاد ہے، فرمانا یاد ہے۔ عرصہ دراز گزریا، ایک دن حضرت عمر فاروق اٹھے تے غلام نے موت یاد کرائی۔ آپ نے فرمایا موت یاد ہے مگر ہوں تو آزاد ہے، میں نے تیری ضرورت نہیں۔ اس غلام نے عرض کی تھی حضور میرے کل کوئی غلطی ہو گئی، کوئی کوتاہی ہو گئی، کوئی گناہ ہو گیا؟ فرمایا نہیں۔ عرض کی تھی حضور پھر میں نے آزاد نہ کروں، میں نے جگ دیاں آزادیاں نالو تہاڈی غلامی بہتر ہے۔ آپ نے فرمایا بیلیا تیری ضرورت نہیں رہی۔ انہیں عرض کی تھی حضور جے میں چلا گیا تو انہوں موت کون یاد کرائے گا؟ آپ نے ارشاد فرمایا اج میں صبح آئینہ دیکھیا تے اپنی داڑھی وچ ایک سفید وال نظری آیا۔ فرمایا ہن تیری ضرورت نہیں، آپ پہ چٹا وال وکھیا کرانگا تے موت یاد آ جایا کرے گی۔ ایک وال سفید نظری آیا تے موت یاد آ گئی تے موت قریب نظری آ رہی۔ ساری داڑھی سفید ہو گئی، سانو اجے موت یقین ہی نہیں آ رہا۔ سارا دن جنازے پڑھنے ہیں، فاتحہ پڑھنے ہیں، لوگوں کی تعزیت کر رہے ہیں، مگر موت دا یقین نہیں آ رہا کہ میں بھی مر جانا ہے۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام کو لکھ مائی آئی تھے، آ کے عرض کر دی نبی اللہ میرے بچے چھوٹی عمر دے فوت ہو جاندے نے، دعا کرو اللہ میں نے کوئی لمبی عمر والا پتر عطا کرے۔ آپ نے فرمایا مائی جی تو ہاڈے بچے کتنی عمر دے فوت ہوندے نے؟ کہنے لگی نبی اللہ کوئی 100 سال دا مر جاندہ ہے، کوئی 200 سال دا مر جاندہ ہے، کوئی 300 سال دا مر جاندہ ہے۔ اس وقت چونکہ عمرہ ہزاراں سالوں دیاں سن، حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کی تھی۔ عمر کتنی ہوئے گی؟ آدم علیہ السلام دی 1000 سال عمر ہے۔ مائی نے عرض کی تھی حضور چھوٹی چھوٹی عمر دے بچے فوت ہوندے نے، 100 200 300 سال دے، دعا کرو اللہ لمبی زندگی والا پتر دے وے۔ حضرت نوح علیہ السلام نے فرمایا مائی جی توڑے بچے تے 100 200 سال دے مردے نا، قیامت دے قربے چکو امت ہونی ہے، انہاں دی امت 60 65 70 سال عمر ہوئے گی۔ مائی بڑی حیران ہو کے عرض کر دی نبی اللہ انہاں گھر تے نہیں نہ بنانے؟ آپ نے فرمایا جن دیاں کوٹھیاں انہاں بنانی ہیں نا، تو سا ہزاراں سالاں والے کدے سوچیاں بھی نہیں۔ مائی چپ کر کے ٹور پہ دروازے چ گئی تے حضرت نوح علیہ السلام نے فرمایا مائی جی دعا نہیں کرانی؟ تے مائی مڑ کے کہنے لگی سونے آجے کدے منوں پتہ لگ جے میری انی چھوٹی جی عمر ہے، میں اس ساری زندگی ایکو سجدے چی گزار جاؤں ہاں۔ مینوں تے تہانوں جڑی اللہ نے عمر تے زندگی عطا کی تھی یہ تے سجدے چی گزارن والی ہے کہ ایکو سجدے چی اسی زندگی گزار جائیے، ہر ویلے موت سر تے پہ کوک دیئے۔ قرآن مجید جو اللہ بنان والا خود فرما رہے ہیں وَالْعَصْرِ إِنَّ الْإِنسَانَ لَفِي خُسْرٍ، قسم اٹھا کے فرما رہے ہیں محبوب تیرے زمانے دی قسم ہے انسان گھاٹے چے جا رہے ہیں، انسان گھاٹے چے۔ اسی اپنی دولت کما کے اسی اپنی صحت وال ویکھ کے نا تے اسی غفلت دا شکار ہو جانے ہیں کہ میں کیڑا بیمار ہونا ہے، میں کیڑا کوئی زبال دا شکار ہو جانا ہے، میں کوئی مر جانا ہے۔ اجے تے بڑا وقت ہے، اجے تے بچے چھوٹے نے، اجے تے کاروبار سیٹ کرنا ہے، اجے تے بچیاں دی شادی کرنی ہے، اجے تے کوٹھی بنان والی ہے، میں تے اجے نہیں نہ مرنا۔ پر جاؤ جا کے قبرستان دا ایک چکر لگا کے آؤ، اتھے ماما دے انج دے ہزاراں لال لیٹے نے جنہاں نو یاد ہی نہیں تھی کہ میں بھی مر جانا ہے۔ جڑے اپنے کپڑے نو بٹ نہیں سن پہن دے دے، اج انہاں دی قبر تے فاتحہ پڑھنے والا بھی کوئی نہیں، اج انہاں دے محلے چ کسے نو یاد بھی نہیں کہ کدے او بھی دنیا تے آئے سن۔ آئی حقیقت انسانو اللہ نے بار بار قرآن چ یاد کرائی، فرمایا وَالْعَصْرِ إِنَّ الْإِنسَانَ لَفِي خُسْرٍ، انسان تو گھاٹے چ جا رہے ہیں مگر إِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، او جنہاں نے ایمان لے آندہ تے عمل صالح کیتے، وَتَوَاصَوْا بِالْحَقِّ وَتَوَاصَوْا بِالصَّبْرِ، جنہاں حق دی تلقین تے صبر دی تلقین کی تھی۔ اللہ فرماندہ ہے بس او نہیں گھاٹے بیچ، باقی سارے گھاٹے چے جا رہے۔ حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ، پاک پتن دا دولہ تے چشتیاں دا امام، آپ گزر رہے تھے، ایک مائی چکی چلا رہی تے چکی دے بیچے دانے ڈال دیئے تے آٹا بن کے نکل رہے۔ حضرت بابا فرید ویکھ کے روئی جا رہے، مائی کہہ لگی وے بابا رونا کیوں ہیں؟
آپ نے فرمایا میں دیکھ رہا کہ تیری چکی دے دو پھڑے نے تو پتھر دے پاٹ نے تو انہاں چ دانے رکھنی ہے تے جڑا دانا پتھراں دے نیچے آندا پس کے آٹا بن جاندا ہے تے میں دیکھ رہا کہ اے دنیا تے آخرت بھی دو پتھر دے پاٹ دی طرح ہے ادھے وچ دانے دی طرح انسان آ کے تے پسدا جا رہے پسدا جا رہے بابا فرید اپنے اسلوب دے اندر فرماندے نے اے چکی چل دی ویخ کے فرید دتارو دعا پڑا بچ آن کے ثابت ریانا کو آپ نے فرمایا مائی دعا پڑیاں چھ جیڑا بھی دانا رہے ہو پس کے آٹا باندھا ہے ثابت رہندہ ہی نہیں مائی کہنے لگی ذرا قریب آ بابا فرید قریب گئے تے مائی نے دعا پڑیاں نو جدا کیتا تے کہنے لگی آپ ایک لئے جیڑا دانا دونا پڑیاں دے وچ آ جاندہ ہے او تے پیس کے آٹا بن جاندہ ہے پر او جڑے دانے کلی دے نال لگے نے نا او بچ گئے نہیں انسان بھی جڑا دنیا تے آخرت دی چکی چ پسیا جاوے آٹا ہی بن جاوے گا پر قرآن کہندہ جڑا محمد دے دامن دی کلی نہ لگ جائے گا او ہی بچ جائے گا انہیں بچ جانا ہے جنہیں مصطفیٰ دے دامن دی کلی نہ لگ جانا ہے اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ فرما جنہ ایمان لے آکے نیک عمل صالح عمال کیتے یاد رکھو نیک ہو رہندہ ہے صالح ہو رہندہ ہے نیک او ہوندہ ہے جڑا نمازی ہے حاجی ہے زکاة دیندہ ہے سخی ہے او تے نیک ہے پر او دی نیکی دا صرف انہوں ہی فائدہ ہے صالح او ہوندہ ہے جڑا مندر کو بھی گزرے تے ہندو انہوں کلمہ پڑھا کے نال لے جاوے انہوں صالح کہندے نے اللہ فرماندہ صالح ہو کے قبر چا آجا السلام علینا وعلا عباد اللہ صالحین کہہ کے قیامت تک نمازیاں دا سلام تینوں قبر چاہتا رہے گا پر قدوں جدو تو صالح ہو جائیں اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَامِلُوا الصَّالِحَاتِ پیر باہو نے اس دنیا دی حقیقت نو جدو لکھیا تو میرا دل کردہ میں تو حضرت سخی سلطان باہو دے دربار دا ایک چکر لگوا کے لے آواں آکھو گے سبحان اللہ بڑے تُسی گل دے پکے ہو بھائی میں نہیں بلایا تو تُسی بھی نہیں بولے حالاں بلانا میں نے ہوتا ہے میں چوری آصف سپرا صاحب دا شکر گزار بھی ہاں انہوں میں نے فرمایا کہ تُسا ضرور آنا ہے فیصل آباد سا جمعہ پڑھان واسطے آیا تو میرے واسطے خوشبختی ہے کہ الحمدللہ ڈی پاکیزہ محفل چ میری حاضری ہو گئی ایک باری یہ نیک اچھی سبحان اللہ کھو کہ مدینے آواز جاوے بے مرشد نال میں کدے بولیا بھی نہیں او بولے جدہ مرشد مولا علی ہے اور اچھا بولو سبحان اللہ تو ساں جنی واری سبحان اللہ کہنی اور سارا ثواب چوری صاحب نو جانا ہے جیڑا ثواب پہنچانا آیا وہ سبحان اللہ کے بھائی عربہ دے سلطان نے فرمایا فرماتے نے عدیلان اس دنیا ہوتے تے پوری دنیا دارا جنہ را مالک دے اے خرچ نہ کیتی او لین غضب دیا مارا او پیوا کھولو اے پتر کہاوے اے پتھ دنیا مکارا او جنہ ترک دنیا دی ایکی باہو او یو لیسن باغ بہارا فرما دینے پیوہ کولو پتر کو ہاوے پٹھ دنیا مکارا ہو پر جنہ ترک دنیا دی کیتی باہو او یو لیسن باغ بہارا ہو حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ بہت بڑے بادشاہ سن تے خاندانی بادشاہ سن ملک بلخ دے تاجدار
آپ دی نوکرانی آپ دا بستر بچھا رہی تھی، اچانک نوکرانی نے دیکھا اتنا نرم تے نازک محملی بستر ہے، انہوں خیال آیا بادشاہ جدو اس بستر تے لیٹ دا ہوئے گا انہوں ہو رہے کیویں تے نیند آؤندی ہوئے گی، انہیں دائیں بائیں دیکھا کوئی نہیں دیکھ رہا تے ہوئے نا تے بادشاہ دے بستر تے 2 گھڑیاں آرام کر کے نہ دیکھا وہ لیٹ گئی، سارے دن دی تھکی ماں دی نوکرانی تو دی اکھ لگ گئی، سو گئی۔ ادھر بادشاہ ابراہیم بن ادم آگئے، آپ نے دیکھا کہ میری نوکرانی میرے بیڈ تے لیٹی ہے، دیکھن والا کی سمجھے گا، جلاد نو بلایا تے آواز مار کے آکھیا نو ستی نو کوڑے مار، جلاد نے آ کے کوڑے مارنے پے در پے شروع کیتے، نوکرانی چیخا مار دی اٹھی، انہوں سمجھ نہیں آ رہی نیند خمارج کے میں نو مار کیوں پہ رہی، مگر جدو ہوش سنبھلیا یاد آیا تے مسکرا پئی، بادشاہ دا غصہ مزید تیز ہو گیا، نالے کوڑے کھانی ہے نالے سزا پا رہی ہیں تے نالے ہسنی ہے، تے نوکرانی مسکرا کے کہنے لگی بادشاہ میں اس تو مسکرا رہی ہیں کہ آ جڑا تیرا بیڈ ہے نا، آ جڑا تیرا بستر ہے یہ بڑا ظالم بستر ہے، آکھیا کیوں؟ کہنے لگی میں 2 گھڑیاں ستیاں اینی مار پئی ہے، ہس دی اس واسطے میں تو ساری زندگی ستا ہے، تیرا کی بنے گا؟ 2 گھڑیاں ستیاں اینی مار پئی تو ساری زندگی اس بیڈ تے ستا ہے، تیرا کی بنے گا؟ آپ دے دل تے چوٹ لگی، رات بستر تے لیٹے نیند نہ آوے، نوکرانی دی گل یاد آندی ہے، ادھی رات ویلے آپ نے نا اپنے محل دی چھت کسے دے دوڑن دی آواز آئی، خیال آیا کہ دی جرت بادشاہ دے محل دی چھت تے دوڑے، اپنی کھڑکی کھولی، گردن باہر نکال کے تے چھت وال وے کے پوچھا کون؟ اتو ایک عجیب مخلوق نے زمین وال ویکھیا تے آکھیا بادشاہ سو جا، ساڈا اونٹ گواچ گئے او پہ ڈھونڈنے آ۔ بادشاہ نے آکھیا مت ماری گئی، کدے گلیاں دے گواچے اونٹ بھی محلاں دیاں چھتاں تے ملے نے، تے مخلوق نے آکھیا کہ ابراہیم بن ادم جے گواچے اونٹ محلاں دیاں چھتاں تے نہیں مل دے تے انج دے بستریاں تے سو کے خدا بھی نہیں ملدا، نہیں ملدا خدا۔ دوسری چوٹ لگی، ساری رات جاگ دیاں گزری، اگلے دن تخت تے بیٹھے، اچانک ایک پھٹے پرانے بات کپڑے والد درویش محلے چایا تے دیکھ کے دا تے کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ میں نو کوئی چنگا نہیں لگا۔ آپ نے فرمایا میرے ماں باپ میرے بزرگاں نے میرے اباؤ اجداد نے کروڑا لکھ روپے لگا کے یہ محل بنائے تے تینوں مسافر خانہ لگ دے۔ وہ فقیر بول کے کہنے لگا بادشاہ اس تخت تیرے تو پہلے کون بیٹھتا سی؟ آکھیا میرا باپ، آکھیا تیرے باپ تو پہلے، آکھیا میرا دادا، آکھیا دادے تو پہلے میرا پردادا، تے درویش بول کے کہنے لگا پردادا کتھائی؟ آکھیا ٹر گئے، آکھیا دادا کتھائی؟ آکھیا ٹر گئے، آکھیا باپ کتھائی؟ وہ بھی ٹر گئے، تے درویش کہنے لگا ٹر تو بھی جانا ہے، تے جتھے ٹھہر دے کوئی نہیں، کوئی آ رہا کوئی جا رہا ہے، انہوں مسافر خانہ نہ آکھاں تے ہور کی آکھاں، انہوں میں مسافر خانہ نہ آکھاں ہور کی آکھاں۔ آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں اے دنیا ایک مسافر خانہ، کوئی آوے کوئی جاوے کسے دا کی زور محمد اتھے پکے ڈیرے لاوے۔ حضرت ابراہیم بن ادم دے دل تے چوٹ لگ گئی، آپ نے اپنا لباس شاہی اتارے آؤ، فقیرہ والی گدری پا لئی، اپنا محل چھوڑ کے بارے آ گئے، مڑ کے فرمان لگے میں چلے آؤں جنہیں میرا محل رکھنا رکھ لوے۔ او جا کے دریا دے کنارے آپ نے فقیرہ والی گدڑی پہن لئی، ککھاں دی کھلی پا کے اللہ اللہ کرنی شروع کر دی تھی، اللہ نے مقام ولایت عطا کر دیتا ہو، آپ دا وزیر پیچھے بادشاہ بن گیا ہو۔ ایک دنوں وزیر جڑا بادشاہ بن گیا ہے اپنا لشکر لے کے دریا دے کنارے تو گزریا، انہیں ویکھیا ابراہیم بن ادم دریا دے کنارے بیٹھ کے اپنی گدڑی پہ سیندے نے، انہیں آکھیا بادشاہ
تو تے خاندانی شہنشاہیں کتھے بادشاہیاں تے تخت تاج چھوڑ کے ایتھے دریا دے کنارے گدڑیاں پہ سینا ہے آپ نے اپنی لوہے دی سوئی اس طرح کر کے دریا جو سٹی فرمان لگے دریا دیو مچھلیوں ذرا میری سوئی واپس کرے آج دریا دیو مچھلیاں سونے دیو سوئیاں لے کے باہر آئیاں ہوں فرمایا سونا تے پیچھے بڑا چھڑے آیا ہوں میری لوہے دی سوئی واپس کر دے آج مچھلیاں دی سردار لوہے دی سوئی مونچ لے کے باہر آئی اپنی لوہے دی سوئی پکڑ کے فرمان لگے بادشاہ تس او بادشاہی چنگی سہی یا اے بادشاہی چنگی او بادشاہی چنگی کہ آ چنگی ہاتھ جوڑ کے کہنے لگا جس سچی پوچھے تے بادشاہی تے آ چنگی ہے جنہ ترک دنیا دی کیتی باہو او یو لیسن باغ بہارا ہوں میری ملت دے نوجوانوں ایدہ اے مطلب نہیں کہ اسی ساری دنیا چھوڑ چھاڑ کے کدھرے جا کے تے قبرستان چھتے کسے جنگل چڑیرہ لالیے تے اور پھر دنیا ترک ہو دیئے نہیں نبی کریم علیہ السلام دی عطایت چگر دنیا داری کریں تے او بھی دین ہے پر حضور دی فرما برداری اگر دنیا داری بھی کیتی جاوے تے او بھی دین بن جاتا ہے صوفیاء فرمان دینے کہ کشتی پانی دے اوپر روے نا تے تیر دی رہن دیئے آپ بھی پار لگ جان دیئے تے جڑے جڑے دے لڑ لگ جان انہوں نے بھی پار لگان دے دیئے پر جی اوہی پانی کشتی دے ویچ آجے نا تے آپ بھی ڈوب جان دیئے تے مسافرانو بھی ڈوبو دے دیئے اس طرح انسان اگر دنیا نو اتنا استعمال کرے جتنی اللہ نے انہوں اجازت دیتی ہے تو این جو سمجھو کہ کشتی تر رہی ہے تے جے دنیا دے اندر آ گئی تے جویں کشتی دے اندر پانی آ جائے تے ڈوب جاندی ہے دوسرا نو بھی ڈبو دیندی انسان خود بھی غارت ہو جاندا ہے گرامی قدر حضرات اج حسنین صاحب انہاں نوجواناں دے والد گرامی دنیا تو کل چلے گئے اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے باپ دا جانا انسان دی کمر توڑ دیندا ہے انسان دے لکھاں وارث بھی ہونا باپ چلا جائے تے بندہ بے وارث ہو جاندا ہے باپ کائنات دی کیسی عظیم ہستی ہے تو سائیں تھوڑی دیر پہلے عید گزاری تے بلو چک والے تو ساں ویکھیا ہوئے گا کہ تو ہاڑے سارے پیڑ والے نمے کپڑے پا کے عید پہ منا دے سن پر جنہ دی ماں یا باپ دنیا تو ٹر گئے نا وہ عید والے دن عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن لوگ عید منا رہے تھے قبرستان چ کوئی ماں دی قبر تے رو رہا کوئی باپ دی قبر تے رو رہا وہ جڑے عید والے دن قبرستان روندے نے نا انہاں نوں پوچھو ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے ماں تے باپ کائنات دی عظیم ہستی میں جنوں بھی کائنات دے اندر کسی نو عروج پایا ویکھے نا یا انہوں ماں دی دعا ہے تے یا باپ دی دعا ہے تے یا مرشد دی دعا ہے انسان عروج تے کسے دی دعا نہ لی پہنچ دے منبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم میں دعوے نال منبر رسول تے بیٹھ کے کہہ رہا کہ اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا یا تو چاہنا تیری کانڈ نہ لگے سویرے اٹھ کے ماں دے قدماں تے ابو دے ہتھاں دا بوسا لیا کر حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے تابعی انہوں کہندے نے جنہیں کسے صحابی دی زیارت کیتی ہوئے حضرت ثابت بنانی حضرت انس بن مالک حضور دے صحابی دے شاگرد نے آپ فرما دے میں کدن بازار چو گزر رہا تے میں دیکھیا کہ ایک نوجوان اپنے بڑھے باپ نو چوک پیا مارے لوگ لان تان کر رہے کہ اس ظالمہ باپ نو پیا مارنا ہے باپ نو پیا مارنا ہے اس بڑھے باپ نے مار کھا دی تے نالے لوگاں نو آکھے میرے پتر نو کچھ نہ آکھے دا قصور کوئی نہیں لوگاں آکھیا تے حضرت ثابت بنانی بھی پوچھیا بابا نالے پتر کو لو مار کھانا ہے نالے پتر نو کہن بھی کچھ نہیں دیندہ کہہ لگا حضور میرے پتر دا قصور کوئی نہیں اسے چوکے چکدے میں بھی اپنے باپ نو ماردہ ہوندہ سا آج اسے چوکے چلے آکے میرا پتر میں نو پیا مار دے آج جڑا تسی اپنے ماں تے باپ نہ سلوک کر دیو او تحریر جڑی لکھنی تو سائیں پر پڑھ کے تواڈی اولاد نے تو ہانو سنانی ہے یہ تو ہڈی مرضی ہے کیمیں دے لکھنی ہے کیونکہ اولاد نے تو ہانو اوہی سنانی ہے جو تساں لکھ کے جانا ہے اپنی اولاد دے سامنے اپنے ماں تے باپ دا ادب احترام کروں تاکہ کل تو ہاڑی اولاد تو ہاڑا ادب احترام کرے جب باپ دی عظمت پوچھنی کوئی میرے نبی کو لو پوچھے میں بھی سنا دینا باپ دی عظمت پوچھنی کو میرے نبی کو لو پوچھے اجے دنیا تے نہیں آئے تے باپ چلا گیا 6 سال عمر ہوئی تے ماں چلی گئی
ساری زندگی سرور عالم نے ماں تے باپ دے بغیر گزاری. ایک دن حضور ایک پہاڑ دی چوٹی تے بیٹھے تے ابو جال گزریا تے ابو جال نو خیال آیا محمد نو دھکا دیواں اے پتھر تے پہاڑ تو نیچے گر جائے. پر نبی کریم علیہ السلام دے سامنے دی جرت نہ ہوئی کہ دھکا دے. انہیں دور تو ایک پتھر پکڑیا تے میرے نبی دی پیشانی تے ماریا. حضور دی پیشانی تے پتھر لگیا, خون دا فوارہ نکلیا. قولین دے والی صلی اللہ علیہ وسلم روئی جا رہے, روندیاں روندیاں میرے نبی کعبے دی اندر آ گئے. کعبے ملوے کی عرض کی تھی انما اشکو بسی و حزنی الاللہ. عرض کی تھی کعبے والیا دکھیا ماما نو سنائی دے نہیں یا پیوہ نو سنائی دے نہیں. عرض کی تھی عالم دکھڑے تینو سناونے آیا ہوں. سارا دن کملی والے کعبے والبے کے روندے رہے. ادھر شام دا ویلا نبی کریم علیہ السلام رو رہے. نوجوان ادھر شام ویلے چچا میر حمزہ شکار کر کے گھر واپس آئے. نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی. امیر حمزہ فرماندے نے رونی کیوں ہیں؟ کہن لگی اج کعبے کھلو گزری سو محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی. چاچے نے پوچھا کیوں روندا ہے؟ کہن لگی سنے ابو جال نے ماری ہے. چاچے دا خون کھولے آؤ. چاچے ابو جال دے سرج کماؤ نہ ماری. او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے. کملی والے نو پھڑ کے سینے دے نال لگایا. کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا. راوی لکھدا میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے. فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں, اج میرا کوئی بابا نہیں. اج کدے باپ زندہ یوندا لوگی اتیم سمجھ کے نہ مار دے. اج کدے میری ماں زندہ یوندی نکرانچ کلیاں بیٹھے نہ روندا. میاں صاحب فرماتے نے ماں مرے تیرے ایمان پہ مکی دے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے آئے بھائی باپ مرے آئے تے محمد بخشا اے مک جاندہ جے میلا وہی باپ مرے آئے باپ مرے آئے تے محمد بخشا اے مک جاندہ جے میلا. ہری اللہ توتا پھر دا ڈالی ڈالی اے جنا باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی. بھائی جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی. جنہ باغاں دے مر جان مالی. جڑا ویڑے دا باغ تیری ماں نے لگایا نا اے دا مالی تیرا باپ. مالی ٹر جاندے باغ اجڑ جاندے نا. میری ملت دے نوجوانوں اج نوجوان میں سارے دی تواڈی گل نہیں کر رہے, انہاں دی گل کر رہے ہیں جنہاں دے ماں باپ روندے میرے کو لاندے تے آ کے کہندے نے آسی صاحب کو وظیفہ دیو, کوئی تویز دیو, ساڈا پتر سانو بلاندا نہیں. او ماں تے او باپ دا کلیجہ کیویں کمدا ہوے گا جنہاں دا پتر انہاں نو بلایا میں نہیں بلاندا. او جھلیا تینوں پتہ ہی نہیں کہ سعودی عرب دی او 17ویں منزل تے گرمی چ جا کے جڑا باپ تیرا دہاڑی لگاندا ہے نا او اس واسطے لگاندا ہے کہ جڑا پاکستان چ میرا پتر میٹرک دے پیپر دے رہے نا او اسی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے, انہوں کدھر گرمی نہ لگے. تے پتر جوان ہو کے ابو نو پوچھدے نے ابو جی تساں میرے لیے کیتا کی ہے؟ ابو جی تساں میرے واسطے کیتا کی؟ اس ویلے باپ دا کلیجہ پھٹ جاندا ہے پترا تیرے واسطے میں اپنی جوانی پردیساں چ گزار دی تھی تے تو پوچھنا میں تیرے واسطے کیتا کی ہے.
میری ملت کے نوجوانوں کو کملی والے کو پوچھے باپ دی عظمت کی ہے ماں دیاں بڑیاں شانہ نے اے ماں دے قدمہ تھلے جنت ہے اے سیالکوٹ سٹی ہاؤسنگ چلے جائیے نا صوفی صاحب ہوتے جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے نا لاہور جدے کل ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے تے ساڑھے پنڈا دے لوگ پتہ کی کہندے نے یہ بندہ کروڑا پتی ہے یہ دا ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہے یہ دا مطلب ہے جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ بڑا امیر ہے تیری تے میری ماں کی نہیں امیر ہے جدے قدمت تھلے ساری جنت ہے ساری جنت ایڈی امیر مائی کپڑے ساڑھے ابو دے دھوے روٹی ساڑھے ابو دی پکاوے کپڑے ساڑھے ابو دے پریس کرے اور یار ایڈی امیر مائی جڑے باپ دیاں نوکریاں کر دی وہ باپ دی کنی کشان تے باپ کی نہ کو امیر ہوئے گا ماں دے قدمہ تھلے جنت دے شک کوئی نہیں پر پورا قرآن پڑھ کے ویکھ لو اللہ نے پورے قرآن چکے درے ماں دی قسم نہیں چکی پر جدو بابے دی واری آئی نا تے اللہ نے قرآن اچھ فرمایا وَوَالِدٍ وَمَا وَلَدْ اللہ فرمادا میں نو قسم والد دی میں نو قسم باپ دی عرض کی تھی لم یلد ولم یولد شان والیا تیرا تے باپ ہی کوئی نہیں قسمہ کے دیاں چکنا ہے اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے باپ دی قسم چکے تینو سمجھا رہے ہاں اس ابو دا حیاء کریے دا رب بھی حیاء کردہ ہے اس چٹی داڑی والے باپے دا حیاء کری ادھر رب حیاء کر دے ماں تے باپ دی عظمت کیا بات ہے سید عالم صلی اللہ علیہ وسلم نے جدو باپ نو شان دیتی نا میرے نبی نے فرمایا جیڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے رسول کریم علیہ السلام نے فرمایا اللہ دے نامہ عمال چ ایک قبول حاجت 2 عمریاں دا ثواب لکھ دے دے یہ نہیں فرمایا ابو دے قدم دباوے حال پوچھے جیب وچ خرچہ ڈالے اے تے گلاں بعد دیاں نا فرمایا صرف ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے وے اللہ دے نامہ عمال چ قبول حج دا ثواب لکھ دے دے قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا وما هذه الحیات الدنیا الا لہو ولعب فرمایا یہ دنیا دی زندگی نہیں بس ایک کھیل تماشا ہے وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانِ فرمایا اصل زندگی آخرت دی زندگی یہ لو کانوا یعلمون کاش کے انسان تو سمجھ جائے قرآن مجید فرقان حمید اندر اللہ رب العزت نے انسانوں بار بار موت بھی یاد کرائی اور دنیا دی حقیقت بھی واضح فرمائی اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام ایک دن سارے راہ گزر رہے تو آپ نے دیکھا کہ چند لوگ کٹھے نے پوچھا کہ رش کیوں کٹھے ہو عرض کی تھی حضور اگے ایک اونٹ پاگل ہو گئے جیڑا گزر دے اونٹ انہوں کٹ دے انہوں مار دے حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا کہ ہٹ جو میں رستہ دیو میں اس اونٹ نو سمجھاواں عرض کی تھی حضور وہ جانور باولا ہو گئے پاگل ہو گئے تو سی نبی اللہ وہ تو ہڈا احترام نہ کرے گا آپ نے پھر بھی فرمایا کہ میں رستہ دیو میں دنہ گل کرنا چاہنا حضرت عیسیٰ علیہ السلام اس اونٹ دے قریب گئے آپ نے دے کانے چ کوئی گل ارشاد فرمائی وہ اونٹ گلی دے نکرے چ جا کے کونے چ دیوار دے نال لگ کے بیٹھ گیا عیسیٰ علیہ السلام نے فرمایا جنہیں گزرنا گزر جاؤ لوگ گزر رہے چند دن دے بعد حضرت عیسیٰ علیہ السلام اسے ہی رستے تو گزرے تے ویکھیا وہ اونٹ اتھے بیٹھا ہے مگر پہلے بہت موٹا تازہ ہون دبلا پتلا ہو گیا عیسیٰ علیہ السلام نے لوگوں نے پوچھا کہ اس اونٹ نو کی ہویا عرض کی تھی حضور جس دن دے کانے چ تساں کو گل فرمائی اس دن تو انہیں کھانا پینا چھوڑ دیتا ہے بالکل خاموش ہو کے تے گلی دی نکر تے کونے تے دیوار نہ لا کے بیٹھا ہے نہ کچھ کھاندا ہے نہ پیندا ہے نہ بولدا ہے عرض کی حضور تو اس اونٹ دے کانے چ آکھیا کیے آپ نے فرمایا میں دے کانے چ بس اتنا ہی آکھیا ہے وہ تو مرنا نہیں بس اتنا جملہ آکھیا کہ تم مرنا نہیں انہوں موت یاد کرائیے تے او دی حالت ہو گئی اللہ دے نبی نے جانور نو موت یاد کرائی تے او دا حال ہو گیا قرآن چ رب سانو بار بار موت یاد کرا رہے ہیں اور ارشاد فرما رہے کہ وَمَا كَانَ لِنَفْسٍ أَن تَمُوتَ إِلَّا بِإِذْنِ اللَّهِ كِتَابًا مُؤَجَّلًا اللہ ارشاد فرما دا کہ ایسا کتاب دے اندر لکھ دیتا ہے کہ ہر نفس ہر جان دے ہوتے موت وارد ہوگی اور اللہ دا حکم پورا ہو کے رہے گا
اور میں تو آخری حدیث پاک اس حوالے دی سناواں. رسول کریم علیہ السلام دی بارگاہ چ ایک نوجوان آیا آ کے عرض کی تھی یا رسول اللہ میں تہاڈی عدالت ایک مقدمہ لے کے آیا. نبی کریم نے فرمایا بیٹا بولو. انہیں عرض کی تھی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا. بولو چک والیو قرب جوار تو تشریف لے کے آنے والیو. میرے نبی نے اس نوجوان ول ویکھیا کہ میں تے انہاں نوں باپ دیاں عظمتاں سکھانا آیا تے اے میرے کول باپ دی شکایت کرنا آ گیا. پھر بھی عدل انصاف والے نبی نے فرمایا بیٹا شکایت کرو, اپنا مقدمہ پیش کرو. انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا, میری بیوی بچے نے, پر میرے ابو میرے کو پیسے مانگ دے. یا رسول اللہ میرے باپ نو بلاؤ تے سمجھاؤ کہ میں اپنی اولاد پالا کہ ماں باپ نو پالا. کوئی سوال جڑا 1500 سال بعد انسان دے ذہن چ ہونا, 1500 سال پہلے میرے نبی دی عدالت چ مقدمہ پیش ہو گیا. سید عالم نے فرمایا اس نوجوان دے ابو نو کون جاندا ہے؟ ایک صحابی اٹھ کے کھلو گے. عرض کی تھی یا رسول اللہ میں جاننا, مدینے تو دور انہاں دا گاؤں ہے. فرمایا جاؤ بابا جی نو بلا کے لے آؤ. اس صحابی گئے گاؤں چ جا کے دروازہ کھڑکایا. وڈیرا جا بابا لاٹھی ٹیک دا, لک پیا کمبے, پسینہ پیا وگے تے بابا گلی دا وچ آ کے نا دروازہ کھول کے پوچھدا جی کون ہو؟ آکھیا بابا جی تانوں مدینے کملی والے پہ بلاندے نے. تو سا میرے جملے تے غور نہیں کیتا, بابا جی تو انہوں کملی والے مدینے پہ بلاندے نے. کدے تو سا ویکھیا ہوئے جدی حج دی درخواست منظور ہوئی ہو یا عمرے دا ٹکٹ نکل آوے او بندہ روندا ہے تے لوگاں نو کہندا لوگو مینوں مبارکاں دیو, مینوں کملی والے بلائے ہے. او 15 صدیاں بعد دی حج دی درخواست تے عمرے دا ٹکٹ نکلے انہوں کملی والے بلائے ہے. تے جدا دروازہ کھڑکا کے کوئی آکے چل تینوں مدینے کملی والے پہ بلا لے, انہوں کنے کچھ آ چڑے. او بابا لاٹھی ٹیک دا مدینے دی گلیاں چٹوڑدا آ رہا. جدو آیا نا مسجد نبی دے دروازے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ. نبی پاک نے بابے نو قریب بلایا. بابا کہنے لگا بھلے بھاگ میرے, خدا دے عرشہ دیا پرونے تو منو بلایا ہے. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا بابا نوجوان تیرا کی لگ دے, ہن ذرا دل تے ہاتھ رکھ کے گل سنو. بابے نے جدو پتر دا چہرہ ویکھیا تے کہنے لگا یا رسول اللہ اے میری جان ہے, اے میری جان ہے. میرے آقا نے فرمایا پھر آ جڑی تیری جان ہے نا, آج نے تیری شکایت محمد دی عدالت چ لگائی. بابا روئی جا رہا, اتھرو انج جی میں تسبیح دے دانے گردے نا جو آنسو گر رہے. اچانک جبریل آگے تے عرض کی تھی یا رسول اللہ, اللہ فرماتا ہے عدالت بعد وچ, مقدمہ بعد وچ, فیصلہ بعد وچ ہوے گا. اے بابا جدو تہاڈے ول ٹریا نا گاؤں چوں, رستے چاہتے نے اپنے پتر دے خام میں ایک عربی دے شعر لکھے نے, ایک قصیدہ, ایک مرثیہ لکھیا ہے. اس بابے نو کہو کہ پہلو شعر سنا. میرے آقا نے فرما بابا شعر سنا. بابا رو کے کہنے لگا تو واقعی سچا نبی ہے. فرما کیوں؟ کہنے لگا سونے او شعر تے جے میرے کنا نے بھی نہیں سنے, او دکھڑے تے میں دل چی رکھے نے. دکھیے دی گل دکھیے جانے, سکھیے نو کی خبراں, یار جنہ دے موت نے مارے تک تک روندے قبراں. بابا کہنے لگا سونے تینوں میرے دکھاں دی بھی خبر ہو گئی. فرمایا بابا دکھڑا سنا, ہم دل تے ہاتھ رکھ کے سنے ہو. بابے نے رو کے عرض کی دی کملی والے جدو میں جوان ہویا ہوں, شادی ہوگی میں رب دی بار کے چردہ کر دے رہے, یا اللہ پتر دے دے, یا اللہ میں نو پتر دے دے. ادھی رات ویلے جا کے کعبے دے پردے پھڑ کے روندا رہا, نالے وظیفے پڑھدا رہے, یا اللہ میں نو پتر دے دے. اس ایک پتران دی بھائی ڈاڈی ہون دی, آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگے آؤ, کر کر عذر بہانے. عرض کردہ کملی والے ادھی رات ویلے دعاواں کردہ رہا, سونیا مینوں اللہ نے سونا جا پتر دے دیتا. انہوں پہلی واری جدو میں گود کی اٹھایا, یہ دی صورت ویکھیے میری جان بن گیا. عرض کی تھی کملی والے ساری ساری رات دے سرانے بہ کے گزاردہ رہا. اے روندا سی میں روندا سا, اے ہسدا سی میں ہسدا سا, انہیں کدے بیمارے ہو جانا, اے دے مرن دے خوف نال میں جوندہ ہی مر جاندہ رہا. عرض کی تھی کملی والی اپنے لبا چلک میں نکال کے دے منہ چ ڈال دار
رہے ہیں اے مکے تے مہینے تے اے مدینے دیاں عرب دیاں پرانیاں گوانے سارا دن نو موڑیاں تے چکے سیران کراندہ رہے ہیں عرض کی دی کملی والی آؤ جو جوان دا گیا میریاں صدرہ جوان دیا گئیاں او بھی بیلایا گیا اے دے بال کالے ہو گئے میرے چٹے ہو گئے اے دی کمر سیدھی ہوگی میری کمر جھک گئی اے دے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی جو بیلایا گیا ہے میرا پتر میرے نبی نو میریاں شکایتاں پہ کردہ آئے عرض کردہ کملی والے تسو میرے بیٹے نے کی شکایت کی دی ہے میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندہ میرا باپ میری کمائی جو پیسے رکھ لیندہ میرے ابو نو سمجھاؤ میرے کل پیسے نہ لیا کرے باپے دیاں چیخاں نکل گئیاں عرض کردہ کملی والے اے میریاں کمائیاں تھا کے پلن والا آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے عرض کردہ کملی والے ساری زندگی کماندہ رہے ہیں بڑھدہ رہے ہیں ان کمان جو کبھی نہیں رہا ہاتھ کم دینے عرض کردہ کملی والے میں دے پیسے کی کرنے نے سونیاں میریاں بیٹیاں ملن ہوں دیاں نے میریاں بہنہ دیاں پھپیاں ملن ہوں دیاں نے میں سنیا مدینے والے نبی نے فرمایا جدو بیٹیاں تے بہنہ پھپے آجن خالی نہ بیجے آج کملی والے جدو بیٹیاں ٹردیاں نے جدو بہنہ ٹردیاں نے ساری زندگی بند دا رہے ہیں ہن پیسے کوئی نہیں کمان جو کبھی نہیں رہا ادھے کن پیسے لے کے بیٹیاں تے بہنہ نو دے دینا عرض کردہ کملی والے جو تسی آنکھ دے ہو اج دلبا ہوتے دے کلو میں کچھ نہیں لما گیا اینا کہہ کہ بابا رو دہی ٹر پہ آؤ میرے آقا بھی رو رہے صحابہ بھی رو رہے کملی والے آقا نے فرمایا بابا ٹھہر جاؤ ذرا میری عدالت فیصلہ سنی جاؤ نبی کریم نے اس نوجوان دا گرے باؤں پکڑے آؤ او دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن نبی دی عدالت فیصلہ آؤ فرمایا انتا و مالک لی ابی کاؤ فرمایا میرا فیصلہ اے بے کہ میں تو اپنے باپ دے تیری کمائی بھی تیرے باپ دی میرا فیصلہ انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو باپ دا تیری کمائی بھی تیرے باپ دی تیری دولت بھی تیرے باپ دی ہے مت کدرے اپنے باپ دے حصے نکالے تو تے آپ باپ دا حصہ ہیں آپ باپ دا حصہ ہیں حضرت کہہ رہے سن امام حسین دی ایک گل سنایو باپ دی محبت وکھنی ہوئے نا آخری گل ایک جملہ بس تے کربلا دے میدان چو ویخ کربلا دے میدان چو امام حسین دی عمر مبارک 56 سال 5 مہینے تے 5 دن سی پر واقع کربلا چ لکھے کہ آپ کے جسم مبارک تے ایک وال بھی چٹا نہیں سی سارے وال اجے کالے سن پر جدو 18 سال دے اکبر پتر دی لاش چکن لگے نا تے سارے جسم دے وال ہی چٹے ہو گئے 18 سال کسے درخت نو پانی دیتا ہوئے تو درخت بھی کٹن نو دل نہیں کر دا اس حسین دے حوصلے بیک جنہیں 18 سال اکبر ورگا شیر پال کے محمد تو قربان کر دیتا اکبر دی لاش چکن لگے تے دکھ نہ سارے جسم دے وال ہی چٹے ہو گئے سیدہ شہربانو خیمے چ ویکھ کے رو کے کہنے لگی بھابی شہربانو اج میرے ویر نو پتر بڑھا کر گئے اج میرا ویر بڑھا ہو گیا اس باپ نو پوچھ بیٹے دی محبت دے دل وچ کیسی ہے باپ میں او ہوئے یا اج دا ہوئے باپ دے دل وچ بیٹے دی تے اولاد دی محبت بڑی شدید ہوندی ہے یہ برداشت کر جاندے نے پر امام حسین دے چٹے وال اس بات دے گواہ نے کہ پتران دا دکھ باپ تو کدے برداشت نہیں ہوندا اللہ تعالیٰ امام حسین دا صدقہ چوری صاحب دے درجات میرے دل میں اتر جائے میری بات میں اکثر شعر پڑھیا کرنا دلا غافل نہ ہو یک دم یہ دنیا چھوڑ جانا ہے بغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا ہے تیرا نازک بدن پائی جو لیتے سیج پھولوں پر یہ ہوگا ایک
ایک دن مردہ اسے کیڑوں نے کھانا ہے دلا غافل نہ ہو یک دم یہ دنیا چھوڑ